آؤ نبی دے غلامو، کون امام عالی مقام جینا ابا سید الاولیاء مشکل کشا اخیچ مصطفیٰ داماد رسول اللہ؟ کون حسین جیدی اماں سیدۃ النساء جیدہ ویر حسن مجتبہ جیڑا خود ہے فاتح کربلا سید الشہداء والمقام کیوں نہ ملے وراء الوراء الوراء؟ آؤ نبی دے غلامو، کون امام عالی مقام سیدنا حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ؟ آپ فرمائیں میں دیوان آئے رسول نے نگاہ اٹھائیے، حضور دے مقدس چہرے تے گئیے، سامنے میں تو حسین دی ذات نظر آئیے، بچپن دا زمانہ ہے، لجپال حسین امی آقا علیہ السلام دی طرف رما دواہن۔ میں کیا ڈٹھی رسول اللہ نے جناب حسین دے چہرے تے دید لئیے، قربان جاواں آپ امی چل دے آئیں، میرے آقا نے امی ہاتھ بدھائے کہ فرمائے آمیدہ حسین میرے قریب تھیا جی میں جو بالا کو سلی دے تے قریب دے، میرے آقا نے فرمائے قریب تھیا جدا امام عالی مقام قریب آئے، میرے پاک آقا دے قدمین شریفین تے روح قدم رکھے، اللہ اکبر، جنہ دے قدمہ کو چمڑ واسطے عرش سکے، جنہ دے قدمہ کو چمڑ واسطے عرش سکے، میرے پاک پیغمبر دے نالین شریفین، نالین مقدس دی، اگر مٹی نہ منن والا آنکھ دے اندر پاوے، اللہ آنکھ روشن جا فرماوے، اللہ اکبر کبیرہ۔ نبی دا غلام ایتا ہے نالین دی مقدس مٹی دا مقام، حسین تیرے پیرا تو میں جھیں لکھا مولوی قربان، ایویں قدم اٹھے دا آئے، میرے آقا دے قدمین شریفین تے رکھن، آقا نے ہی نہیں فرمایا حسین رک، نہ میرا حسین میرے قریب آ، ایویں چلدا آئے، میرے آقا دے پنڈلا مبارک تے اپنے قدم رکھ دیتن، والوی کائنات دے سردار نے، اللہ دے یار نے، امت دے غمخار نے فرمائے میرا حسین میرے قریب آ، اے تک کہ میرے آقا دے قربان جاواں پاک رانا دے پیر رکھن، والوی میرے آقا نے فرمائے حسین میرے قریب آ، سیدنا حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرمائیں میرے آقا نے فرمائے حسین میرے قریب آ، سبحان اللہ، میرے قریب آ، جناب امام عالی مقام نے میرے آقا دے مقدس پیر دے آکے قدم رکھیں، والوی میرے سونے نبی فرمائے حسین میرے قریب آ، آؤ یارو ذرا غور فرماؤ، جیڑے سینے جا خدا قسمہ چاہوے، اللہ دا پاک قرآن علم نشرح دا لفظ استعمال فرماوے، علم نشرح لکا صدر آقا دا اللہ جملہ فرماوے، میرا حسین چلدا اسی نے سبحان اللہ، لجپال دا اے نواسا میرے آقا دے سینے تے جدا قدم رکھیں، والوی میرے آقا خاموش نہیں رہے، فرمائے میرا حسین میرے قریب آ، نعرہ تکبیر، نعرہ رسالت، شان سیدنا حضرت امام علی مقام، سبحان اللہ، اے میرا حسین میرے قریب آ، جدا حسین علیہ السلام دیسا قریب آئیں، میرے آقا نے فرمایا حسین اپنا منہ کھول، سوہنے نے اپنی زبان اپنے مقدس منہ مبارک جو باہر آن دیئے، آ میرا حسین میری زبان چوس، اے میرا حسین میں محمد دی زبان چوس، اول دنیا دا اصول ہے، اولاد والو صاحب اولاد ہو،
جڑا بچہ پیارا لگ دے ابا نال ہی ملہیں دے ہونٹا کو وال وال بوسے دے اللہ اکبر جڑا پیار ترقی کرویں دے ور زبان بیٹھا جسے دے اللہ اکبر کبیرہ آ نبی دا غلام ہے میرے پیغمبر دے حسین دا مقام ہے میرے آقا نے فرمایا حسین میری زبان چوس جو ولتا ہے زبان چسامنی بڑا دور کا اشارہ تائیں بل اے زبان جو سامنی ہے میری زبان چوس میرے پاک امام نے جنا میرے سونے نبی دی زبان چوسیے حوض کوثر تے مزے آئیں قربان جاواں او سینے تے بہ گئے جڑے سینے تے رب قرآن نازل فرمے دے قرآن ایویں اکھیں دے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون اے سینہ مصطفیٰ ہے قرآن آندہ رہے میرا نبی سینے چپا اگر اے قرآن پہاڑے تے آوے ہا قرآن دے روب دی وجہ تو پہاڑ ریزہ ریزہ تھی ونجن ہا پہاڑ یار کنکران دے اندر بکھٹ ونجن ہا اے سینہ مصطفیٰ ہا رب قرآن دیندہ رہے میرا سونا سمیدہ اللہ اکبر کبیرہ آ نبی دا غلام ول وہ میرے آقا دا نواسا اس سینے تے بیٹھے کون حسین عید متعلق تا میرے سونے نبی فرمائے حسین منی و آنا من الحسین حسین میرے جو ہے میں حسینی جو میرے آقا کو حسین دے بچپن نال ہی پیار ہے لڑکپن دے نال ہی پیار ہے شباب دے نال ہی پیار ہے ہر لمحہ ہر ساتھ میرا نبی اپنے حسین دے نال ہے جو نبی کو جو حسین دے نال پیار اللہ اکبر کبیر آؤ نبی دے غلامو قربان جاوا آقا نے اس دنیا تو زہری برقع بٹایا توجہ ہے مصیبت آئین سیلاب بھی مصیبت ہے یارو اولاد دا ٹور ونجنا بہت دا امتحان تے آزمائش ہے جائیداد دا ختم ہو ونجنا بہت بڑی آزمائش ہے یار وطن دا ختم ہو ونجنا آزمائش ہے پر میرے نبی فرمائے جتنا بھی آزمائش آئین میرے این دنیا تو برکا وٹامن دے بعد یہ سب تو وڈی آزمائش سب تو وڈا رب دا امتحان ایجو ہے جنا میرا سونا نبی امت کے نے جدا جنا میرا نبی اپنی امت کے نے جدا تھے سب تو وڈی آزمائش یہ ہے جنا سونے اپنے غلامہ کو این جاگی چ چھوڑ کے ان جاگی چ دیرا لائے میرے آقا دے یہ دنیا تو برکے وٹامن کی نے گھن کے قربان جاواں 6 مہینہ دا فاصلہ ہے خاتون جنت دے وصال با کمال کدا ہی حسین دے چہرے تے مسکراہٹ نہیں ہے کدا ہی بھی آپ دے چہرے تے خوشی دے آثار نہ آئے بہنے بھی نانے دا تصور اٹھ جے بھی نانے دا تصور سمجھے بھی نانے دا تصور لجپال دے اس سواریا یاد آیا ہم واللیل دے ظلفہ جا مہانا یاد آیا ہم محبوب علیہ السلام دے سجدے دی حالتی جو سجدہ پائے وڈن یاد آدھا آقا علیہ السلام دے کوہل جنا حسین باویا اللہ اکبر یارو قربان جاواں جناب کہ اللہ اکبر کے دہیا قلبی دی عادت ہے جتنا بھی وہ آبیہ علاقے دا سردارہ حسن تے حسین واسطے جے بچ فروٹ چاکے آوے سبحان اللہ آوان نال پیش فرماوے ہا وال اللہ کو جو یہ ادا پسند آئی رب فرمایا جبریل آج شک علی دہیا قلبی دی بڑھا کے بجا دہیا
قلبی دی بڑھا کے ول جناب جبرائیل امین دہیا قلبی دی شکل بن کے جو حضور دے قریب آئے امام حسین سمجھے وہ چاچے توجہ ہے یارو ذرا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت